دور دراز سے عاشقان مصطفیٰ، کیونکہ جا بجا ہے آقا یا رسول اللہ،
رسول اللہ مجھے نہیں مہو مجھے ساتھ دے دو, کیونکہ جا بجا ہیں کھانے والے احباب دیوکار. یہ عظیم جانے محبت مصطفیٰ حکیم شاہ صاحب بزرگی دے باوجود دیوانیاں دی زیارت واسطے تے سانو زیارت کروان واسطے تشریف لا کے آ سبحان اللہ. اسی طرح اپنا قبلہ یعنی بڑے سیدزادے آئے, سانو پریشان ہون دی ضرورت ہی کوئی نہیں, جدوں ڈور ہی انہاں دے ہاتھ دے وچ ہے تے پھر پریشانی دی کوئی ضرورت ہے. برل دل دی اتھا گہرائیاں نو جننے بھی علماء اعظم تشریف لے کے آئے, پیرزادہ ساجد سلطان شرفی صاحب آپ مہمان خصوصی نے قیادت فرما رہے نے, خصوصاً بالخصوص قبلہ پیر جی سید احمد شاہ صاحب بخاری اتنے جننے بھی آئے نا سٹیج تے, یقین جانو سید زادے نے تو پھر سارے حضور دی نموز واسطے جیل چ ہتھ کڑیاں بھی لوا کے دے رہے. پیر سید نجم الدین شاہ صاحب تین بھائی نے, انہوں دے والد صاحب تے ہے ہی ممبئی غیرت سن غیرت و حمیت, تین بھائی نے تینوں دے تینوں حضور دی عزت واسطے جیل دے اندر گئے. برل مختصر تسی سارے صحبان جاندے ہو کہ نظام مصطفیٰ تو بغیر گزارا نہیں, بے شک بے شک. 73-74 سال ہو گئے پاکستان دے اندر کوئی بھی کوئی حضور دا دیوانہ نہیں آیا, کوئی بھٹو دی صورت دے اندر آیا, کوئی نواز دی صورت دے اندر آیا, کوئی بے نظیر دی صورت دے اندر آیا, کوئی کسے صورت دے اندر آیا, کوئی کسے صورت دے اندر آیا, لیکن کوئی ایک بھی نظام مصطفیٰ واسطے کسی نے آواز